ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا صدق اللہ العظیم۔ سونے نبی دے وزرا مختصر سے ٹائم دے اندر میں دو دن باتاں عرض کر کے اجازت چاہاں گا۔ پہلے اللہ ذوالجلال والاکرام دا قرآن محبت دے نال ذوق دے نال اور شوق دے نال سماعت فرماؤ۔ اللہ دا قرآن صحابہ کرام دے متعلق یہ اعلان فرماندا ہے، میرے ویرو صحابہ کرام تے او ہستیاں نے نا جنہاں نے نبی علیہ الصلوۃ والسلام تے اتوں اپنیاں جاناں اور اپنیاں اولاداں اپنے مال نبی پاک دے اتوں نچھاور کر دیتا۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دا قرآن سماعت فرماؤ۔ اللہ ذوالجلال
صحابہ کرام